مذاکرات صرف جنگ دے خاتمے اتے مرکوز نیں تے یورینیم دے ذخائر اتے کوئی گل نہیں ہوئی۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی کہندے نیں، ایس مرحلے تے مذاکرات دا مرکز صرف لبنان سنے سارے محاذاں اتے جنگ دے خاتمے اتے ہے تے جوہری مسائل دے بارے وچ میڈیا وچ کیتے جان والے دعوے قیاس آرائیاں نیں۔ ایرانی وزارت خارجہ دے مطابق بعض معاملات اتے فاصلے گھٹ ہوئے نیں، تاہم اعتماد دی فضا اجے تک مکمل طور تے بحال نہیں ہو سکی۔ امریکہ دے بھیجے گئے پیغام نے کسے حد تک اختلافات گھٹ کیتے۔ اختلافات ہور گھٹ کرن لئی واشنگٹن دی جنگ دیاں دھمکیاں دا خاتمہ ضروری ہے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا، سنجیدگی تے نیک نیتی پر ٹھوس منطقی شکوک و شبہات دے نال مذاکرات دا رستہ اپنا رہے ہاں۔ ایران سارے محاذاں اتے جنگ دا خاتمہ، منجمد اثاثیاں دا اجرا، ایرانی جہازاں دے خلاف بحری قزاقی دا خاتمہ چاہندا ہے۔ ہور بولے، جوہری معاملات اتے قیاس آرائیاں دا حقیقت نال کوئی تعلق نہیں۔ ایران نال ڈیل توں متعلق مثبت اشارے موجود۔ پاکستانی حکام اج تہران دا دورہ کرن گے۔ امید ہے ایہدے نال پیش رفت وچ مدد لبھے گی۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا کہنا ہے، امریکی صدر دی ترجیح اک چنگا معاہدہ کرنا ہے۔ ایہی انہاں دی ہمیشہ توں ترجیح رہی ہے۔ جے اسی کوئی چنگا معاہدہ کر لئیے تاں ایہہ بڑا چنگا ہووے گا۔ جے معاہدہ چنگا نہ ہویا تاں دوجے آپشنز موجود نیں۔ سارے جاندے نیں اوہ آپشنز کی نیں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی ہم منصب نال 24 گھنٹیاں وچ دوجی ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق موجودہ صورتحال اتے مشاورت ہوئی۔ محسن نقوی دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال وی ملاقات۔ خطے دی صورتحال اتے مذاکرات، امن اتے گل بات۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دی امریکہ ولوں نویں تجویزاں ملن دی تصدیق۔ آکھیا، وزیر داخلہ محسن نقوی تہران تے امریکہ وچ پیغامات دے تبادلے وچ سہولت فراہم کرن لئی ایران وچ موجود نیں۔ وزیر داخلہ محسن نقوی دا اک ہفتے وچ ایران دا ایہہ دوجا دورہ ہے۔ اسی ایران دا افزودہ یورینیم حاصل کراں گے، یورینیم حاصل کرن توں بعد اوہنوں مکمل طور اتے تباہ کر دیواں گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ۔ آکھیا، ایران نوں جوہری ہتھیار بنان نہیں دیواں گے۔ جے ایران نے جوہری ہتھیار بنا لیا تاں اوہ مشرق وسطیٰ وچ جنگ چھیڑ دیوے گا۔ امریکی عوام وی متفق نیں کہ ایران نوں جوہری ہتھیار بنان توں روکنا ہے۔ ایہہ وی آکھیا، آبنائے ہرمز توں ٹول فیس دی بجائے مفت آمد و رفت چاہنے ہاں۔ ایران نوں روزانہ 50 ملین ڈالر دا نقصان پہنچ رہیا ہے۔ ایران ساڈی اجازت توں بغیر اک بحری جہاز وی نہیں لنگھا سکدا۔ آبنائے ہرمز اتے مکمل کنٹرول۔ امریکی ناکہ بندی 100% فعال ہے۔ ساڈی ناکہ بندی سٹیل دی کندھ وانگر ہے، جنہوں کوئی پار نہیں کر سکدا۔ ایران دا افزودہ یورینیم تہران وچ ہی رہوے گا، ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا بیان۔ خبر ایجنسی دے مطابق مجتبیٰ خامنہ ای نے حکم دتا، ہتھیار دا درجہ رکھن والا یورینیم بیرون ملک نہ گھلیا جائے۔ The government of Pakistan and the people of Pakistan, I would like to extend my heartfelt felicitation to Chinese leadership, President Xi Jinping, Premier Li, and our Chinese brothers and sisters on this wonderful occasion. During my previous tenure as president, I visited China 14 times to gain deeper understanding of the development and the progress of the country, which proved to be a precursor to Pakistan-China Economic Corridor. And of course, I can't forget China's favor to Pakistan in making our Gwadar port, which will be the future line of our economies of Pakistan and China. Pakistan خطے وچ ایران امریکہ تنازعہ حل کرن لئی مرکزی کردار ادا کر رہیا ہے۔ چین پاکستان دیاں ثالثی دیاں کوششاں دا حمایتی ہے۔ چین ہر اوکھے ویلے وچ پاکستان نال چٹان وانگ کھلوتا رہیا۔ پاکستان تے چین وچ تعلقات دا سفر جاری رہوے گا۔ وزیراعظم شہباز شریف دا پاک چین سفارتی تعلقات دی 75ویں سالگرہ اتے تقریب نال خطاب۔ آکھیا، پاکستان بغیر کسے خوف دے ون چائنا پالیسی دی حمایت کردا ہے۔ دہشت گردی دے خلاف تعاون ہور مضبوط بنا رہے ہاں۔ پاکستان وچ موجود ہر چینی باشندے دا تحفظ کراں گے۔ چینی باشندیاں نوں ایتھے اوہی سیکیورٹی ملے گی جیہڑی صدر تے وزیراعظم نوں حاصل ہے۔ صدر مملکت آصف علی زرداری نے آکھیا، چین نال دوستی پاکستان دی خارجہ پالیسی دا بنیادی ستون ہے۔ پاکستان تے چین نے ہمیشہ اک دوجے دے بنیادی مفادات دا دفاع کیتا ہے۔ پائیدار امن تے استحکام دے حصول تک دہشت گردی دے خلاف جنگ جاری رہے گی۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر دا شہداء تے غازیاں نوں خراج تحسین۔ آکھیا، شہداء تے غازی قوم دا فخر نیں، انہاں دی قربانی ہر پاکستانی لئی مقدس امانت اے۔ مادر وطن دا امن و امان شہداء دیاں عظیم قربانیاں تے غیر متزلزل عزم دی مرہون منت اے۔ جی ایچ کیو وچ پاک فوج دے افسران تے جواناں نوں فوجی اعزازات دین دی تقریب۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے شہداء تے خانداناں، افسران تے جواناں نوں غیر معمولی بہادری تے نمایاں خدمات اتے ایوارڈز نال نوازیا۔ 50 نوں ستارہ امتیاز ملٹری تے 12 نوں تمغہ بسالت نال نوازیا گیا۔ گلوبل صمود فلوٹیلا دے سارے زیر حراست ارکان اسرائیلی قید توں رہا۔ اسرائیلی حکام دی تصدیق، کارکناں نوں جنوبی اسرائیل دے رامون ایئرپورٹ توں ترکیہ منتقل کر دتا گیا۔ ترکیہ اپڑن اتے شاندار استقبال کیتا گیا۔ غزہ امداد لے جان آلے قافلے دے پاکستان دے ساتھی دی سنے 400 توں ودھ ارکان نوں اسرائیلی فورسز نے حراست وچ لتا سی۔ زیر حراست صمود فلوٹیلا دے ارکان اتے شدید جسمانی تے نفسیاتی تشدد کیتا گیا۔ اسرائیلی انتہا پسند وزیر بن گویر نے کارکنان نال بدسلوکی دی ویڈیو وی جاری کیتی۔ امدادی کارکنان دے ہتھ بنھ کے منہ دے بل زمین اتے بٹھایا گیا۔ پاکستان سنے دنیا دے کئی ملکاں نے اسرائیلی رویے دی شدید مذمت کیتی۔ گلوبل صمود فلوٹیلا اتے سوار ساتھی دی مشترکہ کوششاں نال غیر قانونی اسرائیلی حراست توں رہا۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی تصدیق، آکھیا ساتھی دی دوجے گرفتار سماجی کارکنان دے نال بحفاظت استنبول موجود نیں۔ انسانی حقوق دے کارکنان دی حراست اتے قابض فوج دا غیر انسانی سلوک انتہائی قابل مذمت تے ناقابل قبول اے۔ پاکستان اپنے فلسطینی بھراواں تے بہناں دی غیر متزلزل حمایت کردا رہیا اے تے کردا رہوے گا۔ ایکسپریس نیوز دے پروگرام سینٹر سٹیج وچ گل بات کردیاں سعد ایدھی دے والد فیصل ایدھی نے آکھیا، سعد ایدھی نوں اسرائیل توں رہا کر دتا گیا۔ اسرائیل نے کافی عرصے توں فاشسٹ رویہ اختیار کیتا ہویا اے۔ انمول عرف پنکی منشیات کیس which اہم پیش رفت۔ وفاقی تحقیقاتی ادارے نے لاہور توں دو منشیات ڈیلراں نوں حراست وچ لے لیا۔ تفتیشی ذرائع دے مطابق دوویں گرفتار بندے افریقی باشندے نیں۔ دوویں غیر ملکی لاہور وچ پنکی نیٹ ورک the حصہ نیں۔ پنکی دے انکشافات دی روشنی وچ ہور گرفتاریاں متوقع۔ فورسز دیاں کے پی وچ کارروائیاں، 48 گھنٹیاں وچ بھارتی حمایت یافتہ ہور 23 خوارج ہلاک۔ I S P R دے مطابق ہلاک دہشت گرداں وچ انتہائی مطلوب کمانڈر جان میر عرف طور ثابت وی شامل۔ کارروائیاں دتہ خیل، سپین وام تے بنوں دے حساس علاقیاں وچ کیتیاں گئیاں۔ آپریشنز نال انہاں علاقیاں وچ کم کرن والے خوارج دے نیٹ ورکس نوں وڈا جھٹکا لگیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی the forces نوں کامیاب کارروائیاں اتے خراج تحسین۔ ایم کیو ایم the budget وچ کراچی تے حیدرآباد دے بنیادی ڈھانچے دی بہتری لئی خطیر فنڈز مختص کرن دا مطالبہ۔ متحدہ نے سپیشل ڈویلپمنٹ پروگرام دے تحت وکھ 25 ارب روپے منگ لتے۔ وزیراعظم شہباز شریف تے ایم کیو ایم وفد دی ملاقات دی اندرونی کہانی سامنے آ گئی۔ ذرائع دے مطابق ایم کیو ایم نے بجلی، تیل تے گیس دیاں قیمتاں وچ ریلیف دین دا مطالبہ وی کیتا۔ جاگیرداراں نوں ٹیکس نیٹ وچ لیاؤن دی تجویز۔ ایم کیو ایم رہنماواں نے آکھیا، 28ویں ترمیم وچ بلدیاتی آئینی ترمیم نوں ضرور شامل کیتا جائے۔ وزیراعظم دی ایم کیو ایم وفد نوں ترقیاتی منصوبیاں وچ رکاوٹ یا کوتاہی برداشت نہ کرن دی یقین دہانی۔ وزیراعظم نے کابینہ دی اقتصادی رابطہ کمیٹی وچ توسیع کر دتی۔ وفاقی وزیر خالد مقبول صدیقی نوں بطور رکن ای سی سی وچ شامل کر لتا۔ کراچی وچ ہٹ اینڈ رن کیس the ذمہ دار ڈرائیور اجے تک آزاد۔ اک ہفتہ لنگھن دے باوجود پولیس ملزمان نوں نہ پھڑ سکی۔ جاں بحق ہون والے سلمان دے اہل خانہ دا ملزمان دی فوری گرفتاری دا مطالبہ۔ سلمان دے بچے وی انصاف دے منتظر۔ ڈی I G south Asad رضا دا کہنا اے، ڈرائیور حادثے توں بعد بلوچستان فرار ہو گیا۔ محکمہ داخلہ نوں بلوچستان حکومت نال رابطہ کرن دا آکھیا اے۔ 14 مئی نوں سی ویو تے ڈبل کیبن گڈی وجن نال کار سوار شخص جاں بحق ہویا سی، دو زخمی وی ہوئے۔ بانی پی ٹی I نال رویہ غیر آئینی تے غیر انسانی اے۔ بانی پی ٹی I نوں کسے نوں ملن نہیں دتا جا رہیا۔ اپوزیشن اتحاد دے پارلیمانی پارٹی اجلاس دے بعد بیرسٹر گوہر دی گل بات۔ آکھیا، بانی پی ٹی I تے فوراً کیسز لائے جان، فیصلہ کیتا جائے۔ مائنس بانی پی ٹی I دی کسے وی کوشش دی بھرپور مزاحمت کرن گے۔ پی ٹی I دی مشترکہ پارلیمانی پارٹی اجلاس وچ سیاسی صورتحال بارے متفقہ قرارداد منظور، بانی دی رہائی واسطے عملی اقدامات دا مطالبہ۔ سارا دن گرمی دا زور، رات نوں بدلاں نے ماحول بنا دتا۔ لاہور سنے مختلف شہراں وچ بوندا باندی نال شہریاں نے سکھ دا ساہ لیا۔ گرج چمک تے آندھی نے گرمی نوں ٹف ٹائم دے دتا۔ محکمہ موسمیات دے مطابق شہر وچ وقفے وقفے نال ہور بارشاں دا امکان۔ ناقص ترین پرفارمنس تے ٹیسٹ میچاں وچ مسلسل شکست۔ پی سی بی نوں وی آخرکار ٹیسٹ ٹیم دا کپتان بدلن دا خیال آ گیا۔ ذرائع دے مطابق خراب پرفارمنس اتے شان مسعود نوں ٹیسٹ ٹیم دی کپتانی توں ہٹائے جان دا امکان۔ ویسٹ انڈیز دے خلاف قومی ٹیم دا نواں ٹیسٹ کپتان ہووے گا۔ شان مسعود مستعفی نہ ہوئے تاں بورڈ دے کول ہٹان دا آپشن موجود ہے۔ محمد رضوان نوں وی ون ڈے ٹیم توں ڈراپ کیتے جان دا امکان۔ ملتان وچ بادشاہ تے لاڈلا دی سپر ہٹ جوڑی مویشی منڈی وچ ہر کسے دی توجہ کھچ لئی۔ دوویں بیل طاقت وچ بے مثال، پیسے وی کمال۔ لاہور سگیاں منڈی وچ سونو تے ببلو دے چرچے۔ لاہور وچ قصائیاں دے ریٹ پچھلے ورھے توں کدھرے ودھ۔ بکرے دا 10 توں 12 ہزار روپے منگن لگ پئے۔